أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے جو ساری کائنات دا خالق و مالک، حاجت روا مشکل کشا دستغیر فعال لما یرید علی کل شیء قدیر. درود و سلام امام الانبیاء امام المرسلین سید الاولین والآخرین شفیع المذنبین امام القبلتین رحمۃ للعالمین رحمت دو عالم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تے. دوستو، بزرگو، عزیز ساتھیو، قابل قدر واجب الاحترام ماؤ اور بہنوں، اللہ رب العزت نے اس کائنات اندر جتنی بھی انبیاء نو مبعوث فرمایا ہے، ہر نبی بہت ہی عظمت و شان، مقام اور مرتبے والا نبی، اور ہر پیغمبر ذی وقار ذی شان. ہر نبی نے اللہ رب العزت دے احکامات نو، پیغامات نو لوگاں دے سامنے کما حق ہو پہنچایا. انبیاء دے اندر بھی اللہ رب العزت نے درجات رکھے نے. اللہ فرماتے ہیں کہ تِلْكَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَى بَعْضٍ. اللہ فرماتے ہیں ایسا بعض نبیاں نو بعض تے فضیلت عطا فرمائی. ہر نبی دا اپنا اپنا الگ مقام، ممتاز اور جدا جدا اپنا اپنا مقام ہے. میں جس پیغمبر اور جس رب دے پیارے نبی دی زندگی دے چند پہلو تواڈے سامنے بیان کرنا چاہنا، اللہ رب العزت دے بڑے جلیل القدر پیغمبر، بڑے عظیم پیغمبر جنہ دا نام حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام. نبی پاک علیہ السلام فرمایا کردے سن
کہ میں اپنے بابا ابراہیم علیہ السلام دی اولاد چوا۔ اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام دی نسل چوں اللہ نے نبی پاک علیہ السلام نو پیدا کیتے۔ آپ جدو معراج دی رات گئے نا آسمان تے، آقا فرماتے نے سدرۃ المنتہا تے 7ویں آسمان تے حضرت ابراہیم علیہ السلام نو دیکھے۔ آپ فرماتے نے میں حضرت ابراہیم نو سلام کیتا ہے، حضرت ابراہیم علیہ السلام نے سلام دا جواب دیتا ہے اور کہنے لگے محمد بیٹے صلی اللہ علیہ وسلم اپنی امت نو جا کے میرا سلام دے آجے، اور نال انہاں نو کیا جے کہ جیڑی اللہ دی جنت ہے نا، اے بڑی اس جنت دی مٹی بڑی پاکیزہ ہے اور بڑی زرخیز ہے۔ اس جنت دے اندر یہ جنت ایک چٹیل میدان دی طرح اے دے اندر اپنے اللہ کولو پھلدار پودے درخت لگوان واسطے سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، لا حول ولا قوت الا باللہ اے پڑھ دے رہا کرو۔ اور نبی پاک فرماتے نے میں جدوں حضرت ابراہیم علیہ السلام دی شکل میں محمد نال مل دی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرماتے نے میں موسیٰ نبی نو ویکھیا ہے، حضرت موسیٰ علیہ السلام دا رنگ گدمی رنگ ہے، حضرت موسیٰ علیہ السلام دا جسم نہ موٹا ہے نہ پتلا ہے، این جی نبی پاک فرماندے نے حضرت ابراہیم علیہ السلام دی شکل و صورت میرے نال رل دی ملتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اللہ دے پیغمبر ابراہیم علیہ السلام اپنی زندگی دی بڑیاں آزمائشاں دے اندر گزاری، ایک آزمائش تو بڑھ کے آزمائش ہے، آزمائش تے آزمائش اللہ رب العزت نے اپنے نبی نو دیتی۔ حضرت ابراہیم علیہ السلام بابل دی سرزمین تے پیدا ہوئے۔ حضرت ابراہیم علیہ السلام دے باپ دا نام قرآن پاک نے آزر بیان کیتا ہے اور بائبل اندر تاریخ موجود ہے۔ بعض مفسرین نے لکھی ہے کہ آزر دا معنی ہوندا ہے بت بنان والا، بت تراشن والا، بتاں دی پوجا کرن والا، تاں حضرت ابراہیم دے باپ دا نام آزر پہ گیا۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام اللہ رب العزت نے پیدا ہوئے حضرت ابراہیم علیہ السلام، اور اللہ نے بچپن دے اندر ہی حضرت ابراہیم نو بڑی دنائی، بڑی حکمت، بڑی سمجھداری عطا فرمائی، اور بڑا اللہ دا بردبار پیغمبر سے ابراہیم علیہ السلام۔ حضرت ابراہیم جدو جوان ہوئے نا، اپنی جوانی دے ایام نو پہنچ دے پئے نے، اللہ رب العزت نے اپنے پیغمبر نو نبوت عطا فرمائی۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے معاشرے دے اندر ہر پاسے شرک نو، گمراہی نو، اللہ دی بغاوت نو دیکھے ہے۔ لوگ رب نو چھڑ کے کئی الہ بڑھا کے اپنے بیٹھے نے، ایک بندے دے کئی معبود نے۔ حضرت ابراہیم علیہ السلام دا گھرانہ خود بتاں دا پجاری ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دا باپ بہت بڑا بت پرست بندہ ہے،
اور مفسرین نے لکھے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام دی والدہ بہت نیک خاتون عورت سن. یہ بات اپنے ذہن اندر بٹھا لو. اللہ رب العزت نیک سیرت نیک کردار عورت چو ہی اپنے نبی نو پیدا کردا ہے. اللہ اکبر کبیرہ. ہن توجہ کرے آجے اللہ رب العزت نے نبوت عطا فرمائی. حضرت ابراہیم علیہ السلام نے رب دی توحید دا آغاز اپنے گھر چوں کیتا ہے. رب دے پیغام دا آغاز اللہ دے پیغمبر نے سب تو پہلے اپنے گھر چوں اپنے باپ نو تبلیغ دے کے کیتا ہے. آئیے اللہ دا قرآن سنیے. اللہ رب العزت نے بڑے آسن اور بڑے مفصل انداز اندر سیرت ابراہیم علیہ السلام نو ساڈے سامنے بیان کیتا ہے. میرے اور تواڈے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر کبیرہ. اللہ نے اپنے محبوب پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا ہے. اللہ فرماندی نے وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیّا. اللہ فرماتے نے لوگو میرا پیغمبر ابراہیم علیہ السلام اللہ اکبر کبیرہ صدیق پیغمبر اللہ دا سچا پیغمبر اللہ دا بڑا پیارا تے برگزیدہ پیغمبر اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام لو اللہ نے اپنا خلیل کہہ کے پکارے ہے اپنا یار کہہ کے پکارے ہے اپنا دوست کہہ کے پکارے ہے. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات حضرت ابراہیم علیہ السلام اپنی باپ نو اپنی قوم نو گمراہی دے اندر دیکھ دے پئے نے. حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے اللہ دا پیغام پیش کیتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت ابراہیم فرماندے نے وَإِذْ قَالَ ابراہیم لِأَبِيهِ آزر اتتخذ اصناما آلہا. اے میرے بابا تسی اللہ نو چھڑ کے تے بتاں دی پوجا کر دے پئے ہو. اللہ نو چھڑ کے تے نہ مورتیاں دی پوجا کر دے پئے ہو. اللہ اکبر کبیرہ. اے میرے بابا جیڑے تواڈی نفع نقصان دے مالک کوئی نہیں. اللہ اکبر کبیرہ. ہونا حضرت ابراہیم علیہ السلام دا باپ بت بناوندا بھی بیچدا بھی ہے انہاں دی پوجا بھی کردا ہے. حضرت ابراہیم علیہ السلام بڑے پیارے میٹھے اور اچھی انداز نال اپنے باپ نو سمجھاندے پے نے بابا جنہ بتاں نو اپنے ہاتھ نال بنانا ہے اپنے ہاتھ نال تراشنا ہے انہاں بتاں دے سامنے ہی سر جھکانا ہے. بابا اس چیز نو عقل تسلیم نہیں کردی. ایسا معبود نہیں ہو سکدا جیڑا تواڈا محتاج ہے تو ہی خود بناندے ہو جیڑا خود بن نہیں سکدا چل نہیں سکدا پھر نہیں سکدا اپنے جسم تے قدرت نہیں رکھ سکدا اور رب بھی ہو سکدا نہیں ہو سکدا. اللہ اکبر. توجہ فرمانا. اللہ اکبر کبیرہ. حضرت ابراہیم علیہ السلام بڑے پیارے انداز اندر سمجھاندے پئے نے. اللہ اکبر کبیرہ. اللہ نے کئی مقام اندر قرآن پاک اندر حضرت ابراہیم علیہ السلام دی بات نو بیان کیتا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اللہ اکبر کبیرہ. اللہ اکبر. اللہ فرماندے نے وَإِذْ قَالَ
قال ابراہیم لأبیہ یا ابتی لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام فرمان دینے اے میرے بابا جیڑے نہ سن سکدے نے نہ ویکھ سکدے نے نہ تیرے کسے کام آ سکدے نے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے۔ اللہ اکبر توجہ میری طرف کرے آجے بابا جیڑا نفع نقصان دا مالک نہ ہوئے او رب بھی نہیں ہو سکتا، او معبود بھی نہیں ہو سکتا، او مشکل کشا بھی نہیں ہو سکتا، او داتا تے حاجت روا نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ باپ انکار کری جاندے، حضرت ابراہیم اپنے باپ نو سمجھاندے رہندے نے، باپ انکار کر دے، حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو سمجھا رہے نے۔ اللہ اکبر کبیرہ۔ آخر کار باپ حضرت ابراہیم علیہ السلام دے خلاف تحریک چلام دے، اپنی آواز نو بلند کر دے۔ اللہ اکبر کبیرہ۔ آندے نے اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لارجمنک فاہجرنی ملیا۔ ابراہیم اگر تو ساڈے علاوہ نو برا پلا کہن تو باز نہیں آئے گا، میں تینوں قتل بھی کر دواں گا، میں تینوں اپنے کر چو کٹ دوانگا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات رب دا پیغمبر اپنے باپ دیاں دھمکیاں سندا پیا ہے، باپ کر چو کٹ رہے ہیں، لیکن رب دے پیغمبر خلیل علیہ السلام اپنے باپ نو کیسا پیغام دیندے پئے نے، گالیاں نہیں دتیاں، دھمکیاں دا جواب دھمکیاں نہیں دیتا، سختی دا جواب سختی نال نہیں دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ اپنے باپ دے عقیدے دا خیال نہیں کیتا بلکہ اپنے باپ دی حیثیت دا خیال کر کے بولے نے، آمدے نے اے میرے بابا ساستغفر لک ربی انہ کان بی حفیا۔ اے میرے بابا تو نہیں منتا تے کوئی گل نہیں، میں رب کو تیری بخشش دی دعا کردا رواں گا، میرا رب میری گل نہیں موڑدا، میرا رب میرے تے بڑیاں مہربانیاں کردا ہے۔ اللہ اکبر۔ باپ گالاں کڈن دے ہے، کرو تکے دے کے کڈن دے ہے، پر حضرت ابراہیم علیہ السلام دا رسپونس کیسا ہے، جواب کیسا ہے؟ بابا میں تیرے واسطے رب کو استغفار دی دعا کراں گا، دعا کرو اج دے نوجوان نو بھی اللہ حضرت ابراہیم جیسا ادب و احترام نصیب فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے کارن والوداع کیتا ہے، سب تو پہلا تبلیغ کار اندر بعد اندر اپنی قوم نو تبلیغ دا آغاز کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام دا سگا باپ نبی دے خلاف حضرت ابراہیم قوم دے سامنے نکلے، قوم نو سمجھانا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم والے کو سورج دی پوجا کردا پیا ہے، کو چاند دی پوجا کردا پیا ہے، کو ستاریاں دی پوجا کردا پیا ہے، کو اپنے اپنے بنائے مجسمے تے بتاں دی پوجا کر رہے ہیں۔
حضرت ابراہیم علیہ السلام نے ایک اور انداز اپنایا ہے، سمجھان دا انداز ایک اور حضرت ابراہیم علیہ السلام نے اپنایا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور رات ہوئی حضرت ابراہیم منج کر کے ستاریاں والے دے پینے۔ اللہ اکبر کبیرہ، حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم نو سمجھانا چاہتے نے، اپنی قوم نو سمجھانا چاہتے نے۔ ہن تاریاں ول ویکھیا، توجہ کرے آجے، اللہ فرماندے نے فلم رأى كوكبا بازغا قال هذا ربي فلما أفلا قال لا أحب الآفلين۔ حضرت ابراہیم نے چمک دے دمک دے ستارے دیکھے، جیڑے قوم والے ستاریاں نو الہ من دے سن۔ حضرت ابراہیم کہندے نے قوم والو، اے جڑے ستارے نے، اے میرے معبود نے۔ اللہ اکبر، غور کرے آجے، اللہ اکبر کبیرہ۔ ایک وقت آ جاندے، رات گزردیاں چن طلوع ہو جاندے، چن چڑھدے تے ستاریاں دی روشنی مٹھی پا جاندی ہے۔ تے حضرت ابراہیم پتہ کی آندے نے، اے چن وڈا ہے اور چن دی روشنی بھی زیادہ ہے، لہذا ستارے میرے معبود نے، میرا معبود چن نے۔ اللہ اکبر، سمجھان دا انداز۔ رات گزرتی گئی، ستارے بھی غروب، چاند بھی غروب، صبح ہوئی، سورج طلوع ہو جاندہ ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے قوم والیو، فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر۔ اے میری قوم والیو، چاند بھی غروب ہو گیا ہے، سورج ستارے بھی غروب ہو گئے نے، اے انہاں دونوں نالوں بڑا ہے اے میرا رب تے میرا معبود ہے۔ اللہ اکبر کبیرہ۔ دن گزردیاں دن بھی گزر جاندے، سورج بھی غروب ہو جاندے۔ حضرت ابراہیم اپنا پوائنٹ دیندے پینے، ہم دینے قوم والو، سورج بھی غروب ہو گیا ہے، چاند بھی غروب ہو گیا ہے، ستارے بھی غروب ہو گئے نے۔ او جیڑا فنا ہو جائے او معبود نہیں ہو سکدا، جیڑا خود کسے کولوں اجازت لے کے طلوع ہوندا ہے، خود کسے دے حکم دے مطابق غروب ہوندا ہے، او معبود نہیں ہو سکدا۔ اللہ اکبر کبیرہ۔ چن بھی الہ کوئی نہیں، ستارے بھی الہ کوئی نہیں، سورج بھی معبود کوئی نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنا عقیدہ پیش کیتا ہے، اپنا معبود پیش کیتا ہے، اپنا الہ انہاں دے سامنے پیش کیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے، اے میری قوم والو، ساری کائنات باطل معبودت منہ پھیر کے میں اپنے رب وال رجوع کرنا۔ کیڑا رب جن آسمان نو پیدا کیتا ہے، کیڑا رب جن زمین نو پیدا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مشکل کشا بھی اللہ
حاجت روا بھی اللہ، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، اسے ہی ہر دم پکارو، اسے ہی ہر دم پکارو، وہی ہے سب کی سنتا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی، تو جو میرے وال بولو، مشکل کشا بھی، حاجت روا بھی اللہ۔ توجہ کرے آجے، نبیوں نے اسے پکارا، ولیوں نے اسے پکارا، نبیوں نے اسے پکارا، ولیوں نے اسے پکارا، سب کو وہی ہے دیتا، سب کو وہی ہے دیتا، وہی ہے سب کا داتا، مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ فرمایا جی، حضرت ابراہیم علیہ السلام اس پیارے پیارے تے میٹھے انداز اندر انہاں دی معبوداں دا رد کردے پئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ توجہ فرمایا جے، اللہ دی پیغمبر نے تبلیغ دے رستے دے اندر بڑا کچھ برداشت کیتا ہے، اپنا گھر بھی چھڈنا برداشت کیتا ہے، اپنے باپ دیاں گالیاں برداشت کیتیاں، اپنی قوم دے تانے برداشت کیتے، سارا کچھ برداشت کیتا ہے، لیکن اپنے رب دی توحید نو چھڈنا گوارا نہیں کیتا۔ مارا کھا کے بھی رب دا پیغام پہنچایا ہے، گھر چھڈ کے بھی اللہ دی توحید دا پرچار کیتا ہے، سارا کنبہ قبیلہ ساری قوم ایک پاسے وے، کلا رب دا پیغمبر ابراہیم ایک پاسے وے۔ اللہ اکبر کبیرہ۔ آئی حضرات توجہ فرماؤ، وقت گزردا جاندا ہے، وقت گزردا جاندا ہے، اس علاقے اندر ایک میلہ لگدا ہے۔ کی لگدا ہے؟ میلہ لگدا ہے۔ تے آئے حضرت ابراہیم نو دعوت دین واسطے، ابراہیم چل چلیے میلے۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا فنظرا، اللہ فرمایا فنظر نظرۃ فی النجوم فقال انی سقیم۔ حضرت ابراہیم نے ایک بہانہ بنایا، میں بیمار ہاں، میں میلے جا سکدا۔ بولو، میلے لانا نبیاں دا کم تے میلیاں تے جانا بھی نبیاں دا کم انجی تو ادھر نہیں جاندے۔ اللہ سانو ہدایت نصیب فرمائے۔ اللہ اکبر کبیرہ۔ بولو، میلیاں تے جانا نبیاں دا کم، میلے لانا بھی نبیاں دا کم نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے نا ایک پروگرام، ایک اور تدبیر بڑھائی ہے، ایک اور پروگرام بڑھایا انہوں نے سمجھان دا۔ اللہ اکبر۔ اللہ فرماتے ہیں وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ۔ حضرت ابراہیم سوچ رہے نے اے میلے چلے جاندے رہے نا، میں پیچھو اینا دے پوت خانے دے اندر جاواں گا۔ اللہ اکبر۔ ہن توجہ کرے آجے، اللہ اکبر کبیرہ۔ ساری قوم والے اپنے میلے دی اندر مصروف نے۔ حضرت ابراہیم علیہ السلام بت خانے دی اندر چلے گئے۔ اللہ اکبر کبیرہ۔
इन्ना कौम वालिया ने अपनी पुत्तां दे सामने तरह तरह दे खाने रखे हुए ने। किसे दे सामने कुछ पिया है, किसे दे सामने कोई जनाब डिश पई है। हजरत इब्राहीम अलैहिस्सलाम पुत खाने दे अंदर बड़े। अल्लाहु अकबर कबीरा। रब दा पैगंबर इन्ना पुत्तां दे सामने जाके कहंदा पिया है। हजरत इब्राहीम फरमांदे ने अला ताकुलून मालकुम ला तमतिकून। पुत्तां दे सामने जाके कहंदे ने ओ यार तुहाडे सामने इतने इतने प्यारे खाने पे हुए ने, खाने खांदे क्यों नहीं, खाने खांदे क्यों नहीं, खाने खांदे क्यों नहीं। मैं तुहाडे नाल गुफ्तगू करना पिया, मेरी गुफ्तगू दा जवाब क्यों नहीं दे रहे। अल्लाह अकबर कबीरा। अल्लाह फरमांदे ने फरागा फरागा बिल यमी। अल्लाह फरमाते ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम ने अपने दाएं हाथ अंदर कुल्हाड़ा पकड़े है। अल्लाह अकबर कबीरा। इन्ना सारे मबूदा नू तोड़ना शुरू किया है। किसे दी गर्दन उड़ा दी, किसे दी जनाब लत वड़ दी, किसे दा बाजू तोड़ दिता है। इन्हां नू तोड़ते जा रहे ने। अल्लाह अकबर कबीरा। अल्लाह दी कसम आसमान ते रब कितना खुश हुंदा होएगा कि मेरा पैगंबर मेरे मुकाबल बनाए हुए मबूदा नु गिरांदा पे है। अल्लाह अकबर कबीरा। ऐ जी औकात ना मबूदा दी, ऐ ते हसीयत ना मबूदा दी। सारा बुत खाना भरिया पिया है। कल्ला रब दा पैगंबर सारियां नु तोड़ी जांदा पिया है। किसी अंदर हिम्मत कोई नहीं, किसी अंदर ताकत कोई नहीं, किसी अंदर जुर्रत कोई नहीं ते रब दे पैगंबर दा बाजू पकड़ ले। अल्लाह अकबर कबीरा। साडा इला कैसा इला है। अगर कोई अपनिया नपाक नजरा बैतुल्ला वल करदा रब निशानी ब्रत बना देंदा है। अज तो कई सौ साल पहले अबरा काफर ने अपनिया निगाहां बैतुल्ला वल गंदियां करके देखिया है। रब ने छोटे छोटे परिंदियां कोलों मरवा की बरात दा निशाना बना दिता है। क़यामत दियां दीवारां तक रब ने कुरान बना दिता है। आलम तारा कई फफअला रब्बुका बिअसहाबिल फील अलम यजअल कैदहुम फी तज़लील। अल्लाह अकबर। गौर करे आज ये सारे ना हुण मेले चू फारा गोए अपनी मापद खाने दे अंदर आए। वेखिए कोई चौरी दा सिर टुटिया, किसे जनाब मबूद दी बांह टुटी है, कोई जमीन ते गिरिया पिया है। अल्लाह अकबर। बड़े हैरान होए, बड़े परेशान होए। हाय हाय अफसोस यार केड़ा बंदा है जिन्हें साडे इलामा दा ए हाल कीता है। अल्लाह अकबर कबीरा। सियाने सियाने बंदे, तना तना समझदार बंदे कहन लगे अल्लाह अकबर कबीरा। आमदे ने कालू फतह कालू फतयदकुरहुम युकालू लहू इब्राहीम। आज साडे मुआशरे दे अंदर एक नौजवान है जिन्नू इब्राहीम किया जांदा है। एक काम ही इब्राहीम दा है, होर किसे दा काम हो सकदा ही नहीं। चलदे चलदे हजरत इब्राहीम अलैहिस्सलाम को आए। आमदन इब्राहीम आना साडे नाल साडे माबद खाने दे अंदर चल। ऐ जेड़ा हाल साडे मबूदां दा कीता है तू कीता है। हजरत इब्राहीम फरमांदे ने चलो इन्हां नूं पुछ रहे आ। अल्लाह अकबर कबीरा। हजरत इब्राहीम आओ यार इन्हों ने पूछ रहे ने। बल फ़अलहु कबीरुहुम। हजरत इब्राहीम ने सारे तोड़ के ना ते अपना कुल्हाड़ा जेड़ा इन्हां सारा दा वड्डा चौधरी है ना बड़ा बोते ओदे कंधे ते कुल्हाड़ा लटका दिता है। हजरत इब्राहीम कहंदे ने यार मैनू कह रहे हो ऐ जेड़ा अपने कंधे ते कुल्हाड़ा रख के खड़ा है
इनू ही पूछ लेने कि इन्हें कतल इन सारे इन्हें ना किया होए। अल्लाह अकबर। हजरत इब्राहिम अलैहिस्सलाम नु कहन लगे, इब्राहिम, अल्लाह अकबर, इब्राहिम तेनू पता है ये बोल दे, ये बोल दे, ये सुन दे? नहीं। अल्लाह अकबर कबीरा किवें बोलणगे, जवाब देणगे? हजरत इब्राहिम अलैहिस्सलाम कहंदे ने, अल्लाह अकबर, हजरत इब्राहिम नु गल करन दा मौका मिल गया है। हजरत इब्राहिम कहंदे ने, कौम वालो, ओ फिल्लकुम, ओ फिल्लकुम, ओ फिल्लकुम वलिमा ताबुदूना मिन दूनिल्लाह। कौम वालो, हैरान की अफसोस ते जनाब तअज्जुब तुहाडे ते, अफसोस है तुहाडे ते, जेड़ा बोल नहीं सकदा ओनू अपना इला बना के बैठे हो, जेड़ा तुहानू नफा नहीं दे सकदा, नुकसान नहीं दे सकदा। अल्लाह अकबर कबीरा। ओ जेड़ा अपने आप नू ही नहीं बचा सकदा, ओने अपना मबूद बना के बैठे हो। अल्लाह अकबर। सारी कौम वाले लाजवाब हो गए, सारी कौम वालियां को जवाब कोई नहीं। ते जद मुशरक लाजवाब हो जाता है ना, फिर वो दूसरे हाथ कंडे इस्तेमाल करता है, फिर जुबान दी बजाय अपना हाथ इस्तेमाल करता है। जब मुशरक लाजवाब हो जाए, फिर ताइफ अंदर नबी पाक नू मट्टी दे अंदर नबी पाक नू जख्म देंदा है। ओ यारो, जदों मुशरक बेलाजवाब हो जाए, फिर बिलाल नो गरम रेतां ते लेटदा है। जदों मुशरक लाजवाब हो जाए, हजरत सुमैया जैसी पाक बाज खातून ते सरेआम जुल्म कर दे। जदों मुशरक लाजवाब हो जाए, मुसलमाना नू कत्ल करेगा। जदों मुशरक लाजवाब हो जाएगा, मुसलमाना दी फिजा हवा खराब करम दी कोशिश करेगा। अल्लाह अकबर। जवाब कोई नहीं। ते पता की आंदे ने, कालू हर्रिकू फंसुरू आलिहतकुम। ऐ कौम वालियो, इस इब्राहिम ने तुहाडे मबूदां दा की हाल कीता है? सारियां नू मार दिता है, सारियां नू गिरा दिता है। इन करो, इब्राहिम नू जला दवो, इब्राहिम नू साड़ दवो। अल्लाह अकबर। प्रोग्राम बन गया इब्राहिम नू जलाम दा। अल्लाह अकबर। जलाओ इब्राहिम नू। अगर तुसी अपने मबूदां दी मदद करना चाहते हो। अल्लाह अकबर कबीरा। हाफिज इब्ने कसीर रहमतुल्लाहि तआला अलैह ने अपनी किताब किससुल अंबिया अंदर और तफसीर अंदर दीगर मुफस्सिरीन ने लिखा है कि हजरत इब्राहिम वास्ते अग जलाने वास्ते लोग लकड़ियां कठियां कर रहे ने। इतनी आग जलाई गई कि आज तक इतनी आग नहीं जली। अल्लाह अकबर कबीरा। एक ना ए जिन्हों छपकली असी आने कोर किड़ली ए छिपकली अल्लाह अग जला दी गई। अल्लाह अकबर कबीरा। बाप खुद हजरत इब्राहिम नो अग अंदर सुट रहा है। वक्त की हुकूमत पैगंबर के खिलाफ है, अपना बाप पैगंबर के खिलाफ है, सारी कौम कबीला पैगंबर के खिलाफ है, अपना बाप ही खिलाफ है। अल्लाह अकबर। हजरत इब्राहिम सोचते होंगे बाबा सारा जमाना मेरी मुखालफत करदा, बाप तू न करदा, लेकिन बाप ने ऐसी जुल्म दी, ऐसी जनाब जुल्म दी अपने बेटे नाल दास्तां रकम की थी, तारीख अंदर नहीं मिलती। खुद अपने हथां ते उठा के अपने बेटे नू अग अंदर फेंकिया है। जमीन ते बाप जुल्म कर रहा है, आसमान ते रब वेंदा पिया है। आसमान दा रब कहंदा होएगा ऐ मेरे खलील पैगंबर अज कोई बात नहीं, तेरा बाप तेरे मुखालफ है, वक्त दी हुकूमत तेरे मुखालफ है, जेड़ा तौहीद दा ऐलान करदा है दुनिया मुखालफत कर दी है। ऐ मेरे शहजादे पैगंबर, ऐ मेरे खलील पैगंबर परेशान हो दी लोड़ नहीं। सारी कायनात तेनू मारना चाहती है, मैं रब आसमान ते तेनू बचाना चाहना, कोई तेरा बाल विंगा नहीं कर सकता। अल्लाह अकबर। की होया? हजरत इब्राहिम अलैहि सलाम
منجنیک تیار کیتی گئے، منجنیک اندر بٹھا کے حضرت ابراہیم علیہ السلام نو اگ اندر سٹ دیتا گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ حضرت عائشہ نے اپنے کارم در ایک نیزہ رکھی ہے، نیزے نال چپکلیاں مار دیاں سن۔ پوچھیا کیوں مار دیو؟ فرمایا کہ اے چھپکلی جڑی ہے نا ایک اور گرلی حضرت ابراہیم دے آگ نو پھوکا مار کے تیز کر دی پئی سی، کر کی سکدی ہے لیکن کوئی جانور پانی دی بوند گراندا پیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اپنی محبت دا اظہار کردا پیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پیغمبر علیہ السلام نو اگ اندر سٹیا جاندا پیا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی زبان تے کلمات کی نے یاد کر کے لے جاؤ، اپنے دکھ اندر پریشانی اندر پڑیا کرو۔ رب دا پیغمبر کہندا پیا ہے حسبنا اللہ حسبنا اللہ و نعم الوکیل۔ اللہ سونیا اج تیری توحید دی خاطر مینوں اگ اندر جانا پیندا پیا ہے، اے میرے مالک میرا قصور ہوئے، میں کہنا رب اللہ ایک ہے، میں کہنا الہ ایک ہے، میں کہنا معبود ایک ہے۔ اللہ ساری کائنات میری مخالف ہوندی ہو جائے کوئی پرواہ نہیں، اللہ تو ہی مینوں کلا کافی ہے۔ رب دے پیغمبر خلیل اگ اندر گئے نے، آسمان دا رب اپنے جناب آگن حکم دیندا پیا ہے۔ مفسرین نے لکھیا ہے بارش والا فرشتہ حضرت ابراہیم کو لایا، رب دے پیغمبر جی کہو آسمان تو بارش برسا دیئے، ہوا والا فرشتہ آیا ہے، حضرت دی حکم دمو تواڈی خاطر ہوا ماں چلا کے آگنو جناب بجا دیتا جائے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم کہندے نے نہیں فرشتے ہو تسی چلے جاؤ، میں جانا یا میرا رب جانے۔ اللہ اکبر، رب نے آگن حکم دے دیتا ہے۔ اللہ فرماندے نے کل یا نار کونی بارداً و سلاما علی ابراہیم۔ رب کائنات فرماندے پینے آگ ٹھنڈی ہو جا، میرا پیغمبر تیرے والا آگ آمدہ پہ ہے، آگ تیرا کام میں جلا دینا، تیرا کام میں ساڑ دینا، لیکن آج میرے پیغمبر دباڑ بھی بنگانا ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ رب نے آگنو ماں دی گود بنا دیتا ہے، اللہ نے آگنو ماں دی گود بنا دیتا ہے پیغمبر ابراہیم واسطے۔ لوگاں نے پوچھیا ابراہیم ساری زندگی گزر گیا سما شام دی اندر، ساری زندگی گزر گئی پریشانیاں دی اندر، کدی سکھ دا بھی سایہ کہ نہیں آیا؟ حضرت ابراہیم فرماندے نے لوگوں جیڑے میں سکھ والے دن اگ اندر گزار کے آیا اور مینوں ایسے سکھ والے دن نہیں ملے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اپنا عقیدہ بنا لو، دکھ بھی رب دیندا ہے، پریشانیاں بھی رب دیندا ہے، پر مشکلاں بھی رب دیندا ہے، مشکلاں دے اندر آسانیاں بھی رب پیدا کردا ہے، شفاواں بھی رب دیندا ہے۔ اللہ اکبر۔ اس جرم دی خاطر حضرت ابراہیم علیہ السلام نو اگ اندر جانا پیا ہے۔ آخری باتاں کر رہا اللہ اکبر کبیرہ۔ لوگوں ساری کائنات دا نظام کلے رب نے بنا ہے، دن رات رب نے بنایا ہے، گرمی سردی رب نے بنائی ہے، سارا کچھ رب نے بنایا ہے۔ کوئی ایسا معبود جن رب کے علاوہ اس کائنات اندر کچھ بنایا ہوئے؟ پر کبیرہ۔ دن بنایا رات بنائی اللہ نے،
دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی ساری کائنات بنائی اللہ نے مچھلی لگ گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر کیتا یاد اللہ نو یونس وچ سات اندھیریاں اندر کیویں یار دی جان بچائی اللہ نے ایک بار کہو ہاں پھر ساری کائنات بنائی اللہ نے اللہ اکبر کبیرہ گل نمرود دے دل وچ آئی گل نمرود دے دل وچ آئی بت زیادہ اگ لگوائی ابراہیم نو ڈولی چ بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی ابراہیم نو ڈولی بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی اگ کیویں گلزار بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا اے انبیاء دی زندگی ہے اللہ اکبر کبیرہ بقیہ انشاءاللہ اگلے جمعے دعا ہے اللہ سب نو انبیاء دی سیرت سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب